ڈاکٹر ذاکر نائک کو 5 خط لکھے ڈاکٹر طاہر القادری صاحب نے کہ میرے سامنے بیٹھ، اجے تک ہمت نہیں اس پئی تو پون لگی بھی نہیں، پون لگی بھی نہیں. خدا دی قسم ہے اختلاف اپنی جگہ تے، پر روز ماما طاہر القادری بھی نہیں جمدی. اختلاف میں بھی شاید کچھ ہو سی انہاں نال، پر سجنوں دور بڑا نازک ہے. اس دور جس بندے 8 خوبیاں ہون تے 2 خامیاں ہون نا، تے صاحب بصیرت آدمی او یہ جڑا 8 خوبیاں نو ویکھے 2 خامیاں نو نہ ویکھے. اللہ رب العزت اس بندے دی زندگی کرے، اللہ اس بندے دی زندگی برکت دے. جی باہر دی دنیا چ ویکھو شخص نے کتنا کام کیتا جی، پورے دے پورے گرجا گھر دے جناب والا سارے دے سارے عیسائیاں دے نال بیٹھ کے مناظرے کیتے تے سارا دے سارا گرجا گھر 450 بندہ حد دے اوتے مسلمان ہویا.